الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمدہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم ومن أعرض عن ذکری فإن له معیشة ضنکا ومن أعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا ومن أعرض عن ذکری اور جو بد نصیب میرے ذکر تو منہ پھیر لوے گا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا بے شک اسی اودی گزران نو تنگ کر دیواں گے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا یقیناً اودے واسطے اودی گزران تنگ ہو جائے گی وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اور اسی انہوں بد نصیب نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اور اسی اس بد نصیب نو انیا کر کے اٹھاواں گے قال رب لم حشرتنی اعمیٰ کہے گا میرے پروردگار مینو اندھیا کر کے کیوں اٹھایا وقد كنت بصیرا میں تے یقینی طور تے دیکھن والا سا ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 16ویں پارے جو تلاوت کیتی ہے سورہ دا نام سورہ طٰہٰ سورت دے اور پارے دے آخری رکوع تو پچھلے رکوع دی بابرکت آیت کریمہ تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے سانو زندگی گزارن واسطے ایک منشور عطا فرمایا اج دے خطبہ جمعہ دے اندر پیغام قرآن دے متعلق چند باتاں انشاءاللہ عرض خدمت کرنیاں نے کہ قرآن کریم نے سانو کی پیغام دیتا ہے
کہ اسی رمضان گزر جان تو بعد اپنے دن رات کیویں گزارنے نے، رب دا قانون اور دستور کیویں اپنے تے نافذ کرنا، اور یہ ساڈے واسطے کی فائدے نے۔ قرآن کریم رب العالمین نے ساڈے واسطے زندگی گزارن واسطے ایک قانون دستور سانو عطا فرمایا، اور یہ رب دا قرآن سانو کی پیغام دے رہا ہے کہ تھوڑی زندگی دیاں دن راتاں کیویں گزرنیاں چاہیے، اور یہ قرآن کریم دے جتنے پیغامات نے یہ اندر رب العالمین نے ساری دنیا اور آخرت دی نجات رکھی ہے اور عزت رکھی ہے۔ اگر انسان نو عزت ملے گی تے قرآن کریم دے احکامات دے اتے عمل کرن نال انہوں نصیب ہوئے گی۔ اگر اسی چاہنے ہیں ساڈے گھراں دے اندر سکون ہو جائے، اگر اسی اس بات نو چاہنے ہیں ساڈے گھراں دے اندر سکون ہو جائے، ساری زندگی امن والی بن جائے، ہر انسان ساری عزت کرے، اللہ دے فرشتے ساڈا احترام کرن، رب العالمین اپنی رحمتاں دے دروازے ساڈے واسطے کھول دین، او دا ایکو ہی طریقہ ہے کہ قرآن کریم نے جیڑا سانو دستور عطا فرمایا ہے اس دستور دے مطابق اسی چلیے اور انشاءاللہ زندگی بہترین گزر جائے گی۔ قرآن کریم دا دستور کی ہے؟ اللہ رب العالمین دی ذات نے اعلان فرمایا ہے کہ جڑا انسان میرے عطا کیتے ہوئے دستور دے مطابق چلے گا اس انسان نو دنیا آخرت دے اندر عزتاں مل جان گیاں، اور جو انسان اللہ دی عطا کردہ دستور دی مخالفت کرے گا تے رب دے قرآن نے دو مقام دے اندر ایدی بڑی سختی دے نال تردید فرمائی ہے۔ ایک اے ہوئی مقام جیڑا تسی سماعت فرمایا ہے، اور دوسرا 19ویں پارے دے ابتدا دے اندر رب العالمین نے خبردار کر دیتا ہے کہ دنیا جہان دے لوگوں اس کائنات دے اندر دھیان نہ رہنا، اللہ دے احکام نو من لینا، قرآن دی نصیحت دے اتے عمل کر لینا، قرآن دے ضابطے نو اپنا لینا، قرآن کریم دا اسلوب اپنا لینا، تہاڈی زندگی واسطے بہتر ہو جائے گا۔ اور اگر تسی انہاں چیزاں تو پیچھے ہٹ گئے، قرآن دے احکام نو چھوڑ دیتا، قرآن کریم دیاں نصیحتاں نہ قبول فرمائیاں، تے رب العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، اب بندیا پھر اس بات نو یاد رکھ لئی، اس دنیا دے اتے تو ہمیشہ نہیں بیٹھ رہنا، تیری زندگی ختم ہو جائے گی۔ اپنے ہتھاں نال کنیاں میتاں نو غسل دے کے اٹھا کے قبرستان چ دفن کر چکے ہیں، تیرے اتے بھی ایسا ویلا آ جائے گا۔ اللہ فرماتے نے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، ایک ویلا ایسا بھی آ جائے گا جس بندے نے قرآن دی نصیحت تو منہ پھیر لیا، قرآن دی نصیحت نو اپنے اتے نافذ نہیں کیتا، تے رب العالمین فرما رہے نے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، ایک دن ایسا بھی آئے گا کہ اللہ دی عدالت دے اندر پیشی ہوئے گی تے ظالم اپنے ہتھاں نو کٹ کٹ کے کھا رہا ہوئے گا۔ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا،
آئے کاش میں پیغمبر علیہ السلام دی بات نو من لیندا، میں قرآن کریم تے عمل کر لیندا تے رب دا نبی کی اعلان فرمائے گا وقال الرسول یا رب، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ پاک پیغمبر علیہ السلام میدان حشر دے اندر اعلان کر دیں گے، جدو دیکھن گے مجرم گرفتار ہو رہے نے، قرآن دے باغی اللہ دی جہنم دی طرف جا رہے نے، قرآن دے باغیاں دے اتے اللہ دیاں لعنتاں برس رہیاں نے، تے آقا فرمان گے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ میرے اللہ میں ان بد نصیباں واسطے تیرے کولوں کوئی بھی سفارش نہیں کراں گا۔ کیوں نہیں کراں گا؟ اس واسطے ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، اللہ اینا تیرے قرآن نو چھوڑ دیتا سی، اینا تیرے قرآن دیاں تلاوتاں نہ کیتیاں، اینا تیرے قرآن نو نہیں سی پڑھیا، اینا تیرے قرآن نو اپنے جسم دے اتے نافذ نہیں کیتا، اینا تیرے قرآن دے احکامات نو تسلیم نہیں سی کیتا۔ اللہ میں اینا واسطے تیرے کولو کوئی بھی سفارش نہیں کراں گا۔ اینا دی کی کیفیت اس ویلے رب العالمین نے خبردار کر دیتا ہے۔ اللہ فرماتے نے اے جڑا میرا ذکر قرآن وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا، جیڑا بندہ اس دنیا دے اندر میرے قرآن تو منہ پھیر لوے گا، میں او دی دنیا دی گزران بھی تنگ کراں گا، میں حشر دے اندر بھی اے دی گزران تنگ کر دیاں گا۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ میری توبہ، رب العالمین نے اعلان فرمایا میرے سونے حبیب علیہ السلام جیڑا میرے قرآن تو منہ پھیر لوے گا، میں انہوں قبراں وچوں انیا کر کے اٹھا دیواں گا۔ بنائی ختم، اے دے قدماں دے اندر چلن دی طاقت ختم، اللہ دی عدالت دی طرف پیشی ہو رہی ہے۔ تے رب العالمین نے اعلان فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اسی اینو قبر چو انیا کر کے اٹھاواں گے۔ تے رو رہا پچھتا رہا آندا رب لما حشرتنی أعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا، اللہ مالکا آج مینو انیا کر کے اٹھایا، میری تے نظر بڑی تیز ہویا کر دی سی، میں دنیا تے دیکھن والا، میری آنکھاں صحیح، میں تے بہترین دیکھدا سا، اج حشر دے میدان دے اندر اللہ مینو انیا کر کے کیوں اٹھایا ہے؟ اللہ جواب دیں گے کالا کذالک اتتک آیاتک، ظالمہ تیرے کول میری آیتاں آئیاں، تیرے سامنے میرا قرآن پڑھیا گیا، میرے احکام نو سنایا گیا۔ اللہ فرماتے نے کالا کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسیٰ، جیویں تو دنیا دے اندر میرے قرآن نو کنڈ کر دیتی سی، بھلا دیتا سی، آج تیری بھی خبر لین والا کوئی نہیں ہوئے گا۔ اے خبردار کیتا ہے قرآن نے، تے ویکھ لو نا قرآن کی کہہ رہا ہے، قرآن نے کی سبق دیتا ہے۔ اللہ دا قرآن کی تو شروع ہویا ہے، اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے بسم اللہ کر دیتی ہے، قرآن دی نصیحت آ گئی، نوجوانوں غور کر لینا۔ اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ، تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے، قضا ربک، اللہ نے تانوں حکم دے دیتا ہے،
یہ قضا دا معنی فیصلہ بھی ہے، قضا دا معنی رب دا حکم بھی ہے، اور کائنات والے ہو تواڈے رب نے تانوں حکم دے دیتا ہے، اس حکم دی پاسداری کریا جے، یہ تو منہ نہ پھیر لیا جے۔ کی حکم دے دیتا ہے؟ اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ، سورہ بنی اسرائیل، اللہ دا اعلان ہو رہا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، پہلا حکم آیا ہے کہ رب نے تانوں حکم دیتا ہے کہ عبادت صرف ایک اللہ دی کرنی ہے۔ اے حکم آ گیا رب دا، اے دے نال حکم کی دے دیتا ہے؟ اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، او انسانا تینوں رب نے نوجوان بنا دیتا، تینوں جوانی مستانی عطا فرما دیتی، تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ نال نیکی کرنی ہے، چنگا سلوک کرنا ہے، اپنے ماں باپ دا خیال رکھنا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، او ماں باپ، اللہ قرآن چگے ذکر کر رہے نے، اللہ فرماتے نے رب ارحمہما وقل رب ارحمہما کما ربیانی صغیرا، اور نوجوانا اللہ نے تینوں جوانی عطا فرمائی، تیرے ماں باپ نے تیرا نکاح بھی کر دیتا ہے، صاحب اولاد ہو گیا ہے، لیکن ایک بات نو یاد رکھنا، کدی اپنے ماں باپ نو کنڈ نہ کر بمی، جیویں رب دی عبادت نہ کرنے والا جہنم چ جائے گا، اسی طرح والدین دا نافرمان بڑیاں نیکیاں کردا ہے، بڑے حج کردا ہے، زکاتاں بھی دے رہا ہے، لیکن ماں باپ دا نافرمان ہے، رب دی عدالت دے اندر ایدیاں نمازاں ایدے حجاں دا مکھی دے پردے برابر بھی وزن نہیں ہوئے گا۔ کس واسطے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، اے جڑی جنت لبدا پھرنا ہے، اللہ دی ذات نے جنت انہاں دوہاں دی خدمت دے اندر رکھ دیتی ہے، بلکہ ایک حدیث دے اندر بھی ہے ان الجنت تحت اقدام الامہات، اج اپنے ماں باپ دی خدمت کر لے، کل نو تینوں ہی فائدہ ہوئے گا۔ اج اپنے ماں باپ دا احترام کر لے، تیری اولاد بھی تیرا احترام کرے گی۔ اج اگر اپنے ماں باپ دی خدمت نہیں کردا تے کل تیری اولاد بھی نافرمان بن جائے گی۔ اج اگر انہاں نو اپنے گھروں دھکے دے کے نکالنا ہے اور انتظار کریں وقت آئے گا تیری اولاد بھی تینوں دھکے مار کے گھروں باہر نکالے گی۔ کی فرمایا سونے نبی نے کہ اللہ دی ذات نے ماں دے قدماں چ جنت رکھ دیتی ہے، تے پھر ترمذی دی حدیث ہے، آقا فرماتے نے الوالدو اوسط باب الجنہ، اللہ نے جنت دے 8 دروازے بنائے نے، تے جیڑا تہاڈا باپ ہے اللہ نے باپ نو جنت دا درمیان والا دروازہ بنا دیتا ہے۔ اے درمیان والا دروازہ باپ ہے، جنت دا دروازہ ہے، اے جنت لامے لبدا ہے، جنت دا دروازہ اے دے گھر دے اندر، جنت اے دے گھر دے اندر، تے جڑے بد نصیب نے اپنے ماں باپ دی خدمت نہیں کیتی، اللہ دی جنت تو محروم ہو جائے گا۔ رمضان دا مہینہ، خطبہ جمعہ، پیارے پیغمبر علیہ السلام نے اپنے ممبر تے قدم رکھیا، 3 دفعہ آمین دا تذکرہ تسی سنیا ہے۔ انہاں تیناں وچوں ایک او بھی بد نصیب سی کہ جدی زندگی دے اندر او دے والدین اللہ نے انہوں دیتے نے خدمت واسطے موقع دیتا ہے، لیکن ماں باپ نو خدمت کر کے انہوں دی رب نو راضی نہیں کر سکیا، میرے آقا نے فرمایا ساری دنیا دی لعنت وہ تے برس جائے گی۔ اج کی ویکھدے ہو؟
یقین جانے اجے کئی وڈیریاں مائیاں آ کے رو پیندیاں نے، مولوی صاحب دعا کرو میرے پتر نے مینوں دھکے دے کے گھروں کر دیتا ہے۔ ظالمہ اس ویلے نو یاد کر، حدیث دے اندر موجود ہے، میرے نبی دا صحابی سفر کر رہا ہے، ایک حیا بستی ہے او دے کولوں دی گزر رہے نے، تے رات ہون لگی، اثر دا ٹائم ہون والا ہے، انہیں کہا کہ میں ایتھے ہی رک جاواں۔ پیارے پیغمبر علیہ السلام دا صحابی اثر دی نماز تو پہلے خیمہ لگا لیندا ہے، بستی تو باہر قبرستان کول خیمہ لگا لیا تے بہ گیا، نماز پڑھ لئیے، دیکھدا کیے کولی قبرستان، اچانک قبرستان دے وچوں گدے دی آواز آنا شروع ہو گئی۔ صحابی اٹھیا، جلدی جلدی دیکھیا، قبر دے کنارے تے چلا گیا، قبر دے وچوں ایک گدے دا سر نکلیا، 3 مرتبہ انہیں گدے دی آواز نکالی ہے تے قبر بند ہو گئی ہے۔ صحابی حیران، بڑے ہی پریشان، اپنے خیمے چ نہیں بیٹھا، بستی دی طرف چلا گیا۔ بستی دا ایک دروازہ نظر آیا، سامنے گھر نظر آیا، دروازے تے دستک دے دیتی ہے، اندر ایک وڈیری اما نکلی ہے تے صحابی رسول کہن لگے، اما جی میں اج قبرستان دے اندر اے منظر ویکھ کے آیا کہ نوجوان دا جسم نکلیا، تھلوں جسم انسان دا ہے، اتے سر گدے دا ہے، 3 دفعہ گدے دی آواز لگائی ہے تے قبر بند ہو گئی ہے۔ ایک ہی منظر ہے۔ اس وڈیری اما جان نے اے صحابی رسول نو دسیا، ا میرے بیٹے اے جڑا نوجوان ہے، آؤ سامنے جڑا دروازہ نظر آ رہا ہے او دروازہ دی والدہ دا دروازہ ہے، اے دی وڈیری اما دا دروازہ ہے، اے دی ماں بڑی تہجد گزار، اے دی ماں بڑی نمازاں پڑھن والی، لیکن اے دی عادت کی سی، اے دی ماں مصلے تے کھڑی ہو کے نماز شروع کر دی، اے بد نصیب شراب دا پیالہ لے کے ماں دے سامنے پین لگ پیندا اور نماز پڑھ رہی ہے۔ اے دی ماں، اے دی والدہ سلام پھیر کے تے کہندی، میرے بیٹے ماما ظاہر ماما ہندیاں نے نا اپنے بیٹے دی فکر پہ گئی کہ آخرت برباد نہ ہو جائے، تے کہن لگی بیٹا رب کولوں ڈر جا، قیامت دی گھڑی بڑی سختی، اللہ دی عدالت دے اندر پیشی بڑی اوکھی آ، ڈر جا رب کولوں۔ اگوں جواب کی دیندا، یا امہ تنہا کینا کما ینہا کل حمار۔ اے صحابی نے الفاظ بیان کیتے، اگوں جواب کی دیندا ہے، نی ماں تو وڈیری ہو گئی ہے، تو گدے انگر آوازاں ہی کر دی رہنی ہے، جویں گدا آوازاں نکالدا روز مینوں منع کرنی ہے۔ اللہ دی مرضی، چند دن گزرے، اے دی وفات ہو گئی۔ جدوں دا اینو قبر چ دفن کیتا ہے، جدوں او ویلا آوندا ہے جس ویلے ماں نو اے لفظ بولے سن روزانہ، اس ویلے اے دی قبر پھٹ دی ہے تے سر بار گدے دا نکلدا ہے، اودوں دا اے عذاب ہو رہا ہے۔ جوانوں، قرآن نے کی سبق دیتا ہے، قرآن دا پیغام کی ہے۔ اللہ فرماتے نے واخفض لہما جناح الذل، واخفض لہما جناح الذل، نرمی نال ہاتھ پھیلا دیندے نے۔ امی ابو دے سامنے اچھی آواز نال نہیں بولنا، ولا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔
اللہ آندے نے پیار نال گفتگو کریا کرو ماں باپ نال، انہاں دے دل نو ٹھنڈ پی جائے کہ میری اولاد بڑی چنگی ہے، میری اولاد بڑی فرما بردار، اپنے ہاتھ وچھا دیو، اپنے انہاں دے سامنے جو بھی ضرورتاں نے فی الفور پوریاں کر دو، رب راضی ہو جائے گا۔ یہ پہلا سبق سی قرآن دا۔ آج اگر یہ عمل کرو گھراں دے اندر سکون ہو جائے گا۔ کدی سوچے ہی اس بات نو کہ رب نے کی تذکرہ کیتا ہے کہ قل رب ارحمہما کما ربیانی صغیرا، جے ماں باپ نو علم ہونا اس بد نصیب نے بڑھاپے دے اندر مینوں دھکے دینے نے تے کدے بھی بچپنے دے اندر آپ گلی جگہ تے نہ لیڑ دی تے تینوں اپنے سینے تے نہ لٹا لیندی، تینوں ظالما اس ماں نے پالیا، اللہ دے نے رب رحمہما کما ربیانی صغیرا۔ اب بندیا انج دعا کریا کر، اللہ جویں انہاں مینوں بچپنے دے اندر پالیا ہے، میرے ربا تو بھی انہاں نال انج دا سلوک کر دے۔ اے سلوک ہو رہا اج، اور بڑے فتنیاں دا دور ہے، نہ تہاڈیاں مسجداں فتنیاں تو بچیاں نے، نہ تہاڈے مدرسے بچے نے، اور نہ مدرسے تے پڑھان والے تے پڑھان والی اس فتنوں تو بچے نے۔ اج عام نہیں جڑے قال اللہ و قال رسول پڑھان والیاں بیبیاں نے، نبی دی حدیث پڑھان والیاں، اج فتوے جاری کر دیتے نے جی بہو دے ذمے سس سہرے دی خدمت ہے ہی کوئی نہیں، تے تیرے جمن دا کی فائدہ سی؟ اگر انہاں خدمت نہیں کرنی تے کدی کرنی؟ اگر انہاں خدمت نہیں کرنی اللہ دے خلیل نے پھر نعوذ باللہ غلطی کیتا سی جدو اپنے بیٹے اسماعیل علیہ السلام دے گھر گئے نے، پہلی بیوی نے خدمت نہیں کیتی، دھیان نہیں کیتا، انہوں کوئی چاہ نہیں ہویا کہ کون آیا میرے گھر دے اندر، خیال نہیں کیتا، تے رب دا خلیل جان لگا کہہ گیا نی بی بی جدو میرا بیٹا اسماعیل آئے گا تے کہہ دینا غیر آتا باتا بابے کا، بیٹا آوے نا انہوں کہہ دینا کہ گھر دی چگاٹ بدل چھڑے، اے نہیں چنگی۔ آئے اسماعیل علیہ السلام، رب دا حکم ہی نہیں سی رات رہنا، ابراہیم علیہ السلام چلے گئے تے جناب اسماعیل علیہ السلام آئے تے بیوی نو پوچھیا انج لگدا ہے جویں گھر کوئی شخصیت آئی ہے، تے کہن لگی انج دا ایک بابا جہا آیا سی تے ٹر گیا۔ جناب اسماعیل علیہ السلام سمجھ گئے تے کہن لگے انہاں کوئی بات بھی کیتی سی کہ نہیں، تے کہن لگے جان لگے کہہ گئے سن کہ اسماعیل علیہ السلام نو کہنا غیر آتا باتا بابے کا، دروازے دی چگاٹ بدل چھڈی۔ جدو یہ گل سنی نا کہن لگے چل پھر تینوں چھٹی ہے۔ یہ مطلب ہے میرے باپ دی خدمت نہیں کیتی۔ اج دین پڑھن والیاں استانیاں کہہ رہی ہیں جی نہیں اے بی بی تینوں اودن سمجھ آئے گی اس گل دی جدو تو ایتھے پہنچے گی تے تیرا پتر تیرے نال سلوک کرے گا، شادی ہو جائے گی او دی تے پھر تیری خدمت نہیں ہوے گی، پھر آکھی کہ او کیڑا فتوا دے بیٹھی۔ توبہ کرو رب دی ذات کرو۔ اے قرآن دا پہلا حکم سی، جویں ماں باپ اپنے دی خدمت ضروری ہے، جویں خامد دی خدمت یہ ذمے ضروری ہے، اپنے ساس سہرے دی بھی خدمت ضروری ہے۔ اگر نہیں کر دی کل رب دی عدالت دے اندر مجرم بن کے آئے گی، یہ بھی بی بی تے نال دا بیبا بھی آئے گا۔ اللہ نے اگر یہ خدمت کرن گے معاشرے دے اندر سکون ہوئے گا، اپنی زندگی بھی اگے سکون دی آئے گی۔
اج تو خدمت نہیں کرے گی تے بھول جا اگے تیری اولاد بھی آئے گی تے تیری خدمت کرے گی. کدے ایسے نہیں ہوئے گا, کدے نہیں انج ہوئے گا. اللہ دے پیارے قرآن نے پہلا سبق یہ دیتا ہے رب دی توحید تے دوسرے نمبر تے والدین دی خدمت. اگلا سبق کی قرآن نے دیتا ہے رب العالمین نے اعلان فرمایا مرداں نوں بھی حکم دیتا ہے خواتین نوں بھی حکم دیتا ہے. اللہ دا قرآن کی کہہ رہا ہے اللہ فرماتے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اینا دے اندر اعلان کر دیو یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اے قرآن دا حکم دوسرا آ گیا. اللہ فرماتے نے میرے سونے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات کے اندر میں تیرے ورگا نہ پیدا کیتا ہے تے نہ پیدا ہی کراں گا. تیری ذات بھی آلہ تیریاں بیویاں بھی ساری کائنات نالو آلہ تیریاں بیٹیاں تیرے بیٹے بھی ساری کائنات دے نالو آلہ. تے حکم کی دیتا جا رہا ہے اللہ فرماتے نے یا ایوہ النبیو اے میرے پیارے نبی کی کہہ دیو کل ازواج کا کنوں کہہ دیو اپنی بیویوں نو پہلے کہو کل ازواج کا و بنات کا اپنی بیویوں نو بھی حکم دے دیو اپنی بیٹیاں بھی حکم دے دیو ونساء المؤمنین آئے جنیاں مومنہ بیبیاں نے انہاں سارے نو حکم دے دیو. کیڑی چیز دا حکم دے دیو رب العالمین فرما دینے یدنین علیہن من جلابیبہن. بیبیو رمضان دا آخری جمعہ آج اس رمضان دا سن واسطے آئے ہو رب دی اس آخری کتاب دا حکم اپنے پلے بن لو اپنے آپ نو بھی بچاؤ اپنے خاندان بھی بچاؤ جڑے تواڈے واسطے کماندے نے تواڈیاں ضرورتاں پوریاں کردے نے کہ ایسا نہ ہوئے کہ تواڈی بد عملی دی وجہ تو تواڈے خاوند جہنم دا ایندھن بن جان. حکم کی ہے میرے نبی نے اعلان فرمایا کہ دیوس جنت کے اندر داخل نہیں ہوئے گا دیوس جنت نہیں جائے گا. پوچھا گیا دیوس کیڑا ہے فرمایا جے سامنے غلطی ہو رہی ہے تے انہوں برداشت کری آ رہا ہے بیوی بے پردہ باہر پھر دیے ننگے سر پھر دیے ایدی بیٹی دا لباس کوئی اسلامی نہیں ننگے سر باہر آن جانے پردہ نہیں کر دی. پیارے نبی علیہ السلام نے فرمایا ایک کنا بھی نمازی اے دیوس سے جنت نہیں جائے گا. بیبیوں رمضان دے جمعے پڑھنا آئی جائے اپنے اگلے سال واسطے رمضان تو بعد دا ایک اپنے دل دے اندر منشور لے لو پردہ کرے آجے. اللہ نے حکم کی دیتا ہے میرے نبی جی اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو کہہ دیو ونساء المؤمنین انہاں مومنہ دیا بیبیاں نو بھی کہہ دیو یدنین علیہن من جلابیبہن. اپنے اتے چادر اوڑھ لو چہرے چھپا لو جسم چھپا لو. رب العالمین نے فرمایا اگلا بات کی کرنی ہے اللہ فرماتے نے میرے نبی جیسیاں کسے دیاں بیویاں نہیں جو بیویاں میں نبی نو دتیاں نے اللہ دے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اللہ دے نے میرے نبی دیاں گھر والیو تساں ضرورت تو بغیر کرو باہر بھی نہیں نکلنا. نبی دیاں بیویاں نو حکم ہو رہا ہے تے نال کی حکم ہویا ہے فرمایا اللہ رب العالمین فرما رہا نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ. اگلی بات رب العالمین نے فرما دیتی ہے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ.
اللہ آندے نے جو تواڈے گھراں دے اندر وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ نبی دی بیویو جیڑی وہی تواڈے گھراں دے اندر پڑھی جاندی ہے اونوں یاد کر لیا کرو۔ نبی دے گھر کی پڑھیا جاندا سی؟ قرآن۔ تے بیبیاں نو کی حکم ہو رہا ہے کہ نبی دیاں بیویاں نو حکم ہے تساں وی قرآن پڑھنا ہے، اور جے نبی دیاں بیویاں نو حکم ہے تے ساڈیاں ماواں بھیڑاں بیٹیاں نو بھی ایہو ہی حکم ہے کہ اپنے گھراں دے اندر اپنے جسم تے قرآن نو نافذ کر لو۔ تے جے ضرورت پیش آ جائے کرو باہر جان دی۔ 18واں پارہ سورہ نور رب العالمین فرما رہے نے قل للمؤمنین یغضوا من ابصارہم، مومنو کرو باہر چلے ہو تے سر انج چوکے نظراں اتاں کر کے نہیں چلنا، بلکہ کی فرمایا؟ اللہ فرماتے نے یغضضن من ابصارہن، اپنی نظراں جھکا کے بازار دے اندر چلنا ہے۔ غیر عورت تے نظر پہ جائے جلدی نظر چکا لو۔ تے جتے عورتاں دی بات آئی اللہ فرماتے نے قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن الا لبعولتہن او آبائہن او آباء بعولتہن۔ اللہ فرماتے نے مومنہ بیبیو جدو تساں وی کرو باہر نکلنا ہے نظریں چکا کے نکلنا ہے۔ نال کی فرمایا ہے؟ یغضضن من ابصارہن ویحفظن فروجہن، اپنے جسم دی حفاظت کرنی ہے۔ ولا یبدین زینتہن، اپنا بناؤ سنگار کسے واسطے ظاہر نہیں کرنا، کدے نہیں کرنا ہے؟ اللہ فرماتے نے الا لبعولتہن، اپنے خاندان واسطے۔ اے قرآن نے گن دیتے نے رشتے جنہ دا تذکرہ رب دا قرآن کر رہا ہے۔ رب العالمین اعلان فرما رہے نے قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن الا لبعولتہن۔ تہاڈی زیب و زینت خاندان دے سامنے ظاہر ہوئے، تہاڈی زیب و زینت تواڈے ماں باپ دے سامنے ظاہر ہوئے، تواڈی زینت تواڈے بھائیاں دے سامنے، تواڈی اولاد دے سامنے، ہر اس رشتے دے سامنے تسی زیب و زینت ظاہر کر سکتی ہیں جے جدے کولوں پردہ نہیں تے جدے کولوں پردہ ہے او دے سامنے زیب و زینت حرام ہے۔ ویکھ لو اج ناراض نہ ہویا جے شادیاں دے اوتے منڈی نہیں لگی ہوندی، کی کہیے اوتھے لا يدخل الجنت دیوس، دیوس جنت نہیں جائے گا۔ باپ بھی ہوتے ہی ہے، ماں بھی ہوتے ہی ہے، غیر محرم پھر رہے نے، کیمرے لے کے تصویراں کھچیاں جا رہی نے۔ قرآن کہندا لا یبدین زینتہن، یہ اپنی زینت ظاہر نہیں کر سکتی۔ ساڈا لباس یہودیاں عورتاں والا، ساڈا لباس عیسائی عورتاں والا، ایتھے مسیتاں جو ساڈے نال اکھاں کردے نے، گھر جا کے انج سر جھکا لیندے، سامنے دسدا ہے کہ بیٹی نے پینٹ شرٹ پائی ہے، مجال ہے ایدی زبان چوں کوئی لفظ نکل جائے۔ تے مسجداں دے اندر خطیب کوئی 2 منٹ جماعت لیٹ کرا دے، لے انہاں نوں پتہ ہی نہیں جماعت کدوں کرائی، تینوں جو گھر پتہ ہے سارا۔ قرآن دے احکام نو سمجھو۔ اگر ایسی بات نہ ہوئی تو پھر یاد رکھنا او ہوئی ہے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ بی بی اگر دنیا دی اتے تو پردہ نہیں کیتا، دنیا دی اتے قرآن دا حکم نہیں منیا، اور دنیا دی اتے بے پردہ پھری ہے، غیر مسلم عورتاں دا لباس پہنے ہے، تینوں سیدہ فاطمہ دا، سیدہ خدیجہ تے سیدہ عائشہ رضوان اللہ علیہم اجمعین نبی دیاں بیویاں تے بیٹیاں والا تینوں لباس پسند نہیں آیا تے پھر ویکھ لئی ناشرہ یوم القیامہ، قبر دے وچوں رب تینوں انیا کر کے اٹھائے گا۔ اور پھر حدیث ابو داؤد دی حدیث ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا
رب کاسیات عاریات، رب کاسیات عاریات، بڑیاں بڑیاں بیبیاں دنیا تے لباس پہنن دے باوجود جسم ننگے نظر آتے ہیں۔ اللہ دے نبی نے ادو اعلان کر دیتا ہے تے کی آخیا ہے، اللہ میری توبہ، اللہ محفوظ رکھی ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو سب نو اس بات تو، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رؤوسہن کاسنمۃ البخت المائلہ، انہاں بیبیاں نے سر دے اتے بختی اون دی کوہان دی طرح جوڑے کیتے ہون گے، ایڈے ایڈے جوڑے، سر ننگے، گریبان ننگے، آرے دوپٹے گلے دے اندر۔ دیکھ اللہ دے نبی نے اعلان کی فرمایا لا يدخلن الجنہ، میرے نبی نے اعلان فرمایا اے جنت چ داخل نہیں ہون گیاں۔ اگے کی فرمایا، لا جنت تے جانا دور دی بات ہے، فرمایا لا یجدنا ریح الجنہ، جنت دی خوشبو 100 میل تک دور پھیل جائے گی، لیکن اس بد نصیب عورت نو جنت تے دور دی بات ہے، جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی۔ اج جمعے پڑھنی ہے، عیداں پڑھن واسطے بیبیاں آندیاں نے، قطن جائز نہیں کہ زیب و زینت کر کے آن، خوشبو لگا کے آن۔ یاد رکھنا اس بات نو، کل عید دی نماز پڑھن واسطے آنا ہے تے کرے اپنے رمضان دے روزے برباد نہ کر لیا جے۔ سونے نبی نے اعلان فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ مسجد نبی دے باہر بیٹھے نے، ایک بی بی عصر دی نماز پڑھ کے مسجد نبی چوں باہر جا رہی ہے، تے پیارے ابو ہریرہ آواز دیتی، فرماتے نے یا امت الجبار، او اللہ دی بندی، من این تخرجینا، کدروں نکلیاں نے؟ تے کہن لگی وے ابو ہریرہ میں تے عصر دی نماز پڑھ کے نکلیاں۔ تے ابو ہریرہ کہن لگے بی بی کر جا غسل کر تے پھر نماز پڑھ، تیری نماز نو میرے رب نے قبول ہی نہیں کیتا۔ آندی ابو ہریرہ کیوں نہیں کیتا؟ تے فرمان لگے سونے نبی نے اعلان فرمایا ایو امرات استاطرت، جیڑی بی بی خوشبو لگائے، جیڑی بی بی خوشبو لگائے، فمرت بمجلس، پھر خوشبو لگا کے کسے مجلس کو گزری ہے، او دی خوشبو غیر مردہ تک پہنچی ہے، فرمایا فہیا قضا و قضا، جن مردہ تک ایدی خوشبو جائے گی اللہ ایدے تے لعنت بھی برسان گے، اور اینے مردہ دی غلط کاری دا گناہ اس بی بی دے نام امان چ لکھ دیں گے۔ راج بیبیاں، علامہ صاحب آندے ہمارے گھروں میں بیبیاں ہوتی ہے جیسے پچھلے سال کا تپڑ پڑا ہوتا ہے، وہ ہوندی گھر سے باہر گئے تو ایسے جیسے نئے ماڈل کی کار ہوتی ہے، بدلو اس طریقے سے منع کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، اس طرح دی خوشبو لگا کے باہر نکلن تو عید دی نماز واسطے اور خواتین پردے دے اندر آن، محک والی خوشبو لگا کے گھروں باہر نکلنا ناجائز حرام ہے بی بی واسطے۔ اے قرآن دا حکم ہے، اپنی زندگی نو بدلو آئندہ واسطے، جو قرآن دا حکم ہے اللہ اپنے نبی نو دے رہے نے، اپنے نبی دیاں بیٹیاں نو دے رہے نے، اپنے نبی دے گھر والیاں نو دے رہے نے، ساری امت دی خواتین نو رب حکم دے رہے نے۔ آج اے دے اتے عمل کریے، اے انشاءاللہ زندگی سوکھی ہو جائے گی، دنیا بھی سوکھی تے آخرت بھی انشاءاللہ سوکھی ہو جائے گی۔ تے رب دا حکم ایک اور کی ہے، اللہ فرماندے نے وَأَقِمْنَ الصَّلَاةَ، میرے نبی دی بیویوں نماز تساں بھی قائم کرنی ہے، وَآتِينَ الزَّكَاةَ، تے تساں زکات بھی ادا کرنی ہے، وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ تے او دے رسول دی فرما برداری بھی کرنی ہے۔ بیبیوں اور بھائیوں، نماز دی پابندی ہے، زکات دی پابندی ہے، حلال کھان دی پابندی ہے، سود حرام نو چھوڑن دی پابندی ہے،
گالی گلوچ کرن دی پابندی ہے، کسے نو گالی نہ دے لینا، کسے دا حق نہ کھا لینا، کسے تے ظلم زیادتی نہ کر لینا۔ اے قرآن دے سارے احکام نے کہ آج نہ گناہ تو اپنے آپ نو بچا لو کہ رب دی عدالت دے اندر تو کوئی سوال نہیں کرے گا، سیدھے جنت چ پہنچ جاواں گے۔ اج ویکھیے میری راتاں قرآن دے مطابق نے، میری راتاں میرے دن قرآن دے مطابق نے، میری تجارت قرآن دے مطابق ہے، میں جڑا تول رہا ہاں اے آیا قرآن دے مطابق ہے۔ قرآن دا وزنو بالقسطاس المستقیم، صحیح ترازو نال ویکھے میری زبان قرآن دے زاویے چ بول رہی ہے۔ قرآن کی آندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ قرآن دا گل سیدھی کرو، اللہ کو ڈرتے ہو۔ تے ویکھو ذرا بندہ دکان تے جاندا کسے نوں تے مینوں 1000 روپیہ ادھار دے، میں تینوں کل دے دیواں گا، او کل آوندی رہندی ہے۔ اس تو منع کیتا ہے، قرآن نے منع کیتا ہے، نبی دے فرمان نے اس جھوٹ بولن تو منع کیتا ہے۔ اج جھوٹ ساڈے اڈاں چ رچ گیا ہے، حالانکہ اتنا بڑا جرم، اتنا بڑا گناہ، پیارے نبی نے فرمایا اذا کذب العبد تباعد منہ الملائکہ منہ الملک میلا من نثر جابہ، جدو بندہ جھوٹ بولتا ہے اللہ دی رحمت دا فرشتہ ایک میل دور ٹر جاندا ہے، او دے منہ چوں ایڈی پیڑی بو نکلدی ہے۔ کہ قرآن پڑھ لو، بڑے بڑے گناہ نے، لیکن قرآن نے لعنت نہیں کی تھی کہ لعنت اللہ علی الکاذبین، جھوٹیاں دے اوتے لعنت ہے۔ سچ بولو، کدے پریشانی نہیں آئے گی، حشر بھی آسان، دنیا بھی آسان۔ قرآن دے احکامات، نماز روزے، بڑے دا احترام، چھوٹے تے شفقت، اللہ دے گھراں دا احترام کرنا، رب دے گھراں دی عزت کرو، اللہ دے گھراں دی صفائی کرو۔ قرآن کریم نے کیا مسجداں دے اندر جس ویلے آؤ تے ڈر دے ہویا آؤ، مسجداں چاہ کے کوئی چودھری نہیں، سارے اللہ دے نوکر نے، غلام نے، اللہ دے بندے نے، سارے دے سارے اکو جہ نے۔ ایتھے آ کے مسجداں دے اندر یہ قیامت دیاں نشانیاں چوئی بھی نشانی ہے کہ قرب قیامت مسجداں چ رولے پی جان گے۔ بچو، اللہ دے گھراں دا احترام کرو، رب تہاڈے احترام کران گے۔ اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین ساڈے جتنے نیک اعمال نے اللہ قبول بھی فرمائے تے سانو انہاں دی حفاظت کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی رمضان تو بعد ساڈے کولوں نیکیاں والے عمل کروائے، او عمل کریے جدے اوتے رب دی رضا ہے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ رمضان گزر جان تو بعد شوال دے مہینے دے اندر 6 روزے رکھنے نے۔ کنے روزے رکھنے نے؟ 6۔ جیڑا رمضان دے روزے رکھ کے 6 روزے شوال دے پورے مہینے چ، ضروری نہیں کہ کٹھے ہی رکھو، کلا کلا کر کے رکھ لو، جدوں دل کرے پورے شوال دے اندر 6 روزے پورے کر لو۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا اللہ تبارک و تعالیٰ پورے سال دے روزیاں دا ثواب عطا فرمائے۔ اس واسطے اللہ نے بڑی مہربانی کیتی ہے، ٹھنڈا رمضان عطا فرمایا ہے، اور اللہ رب العالمین سانو پورا پورا اجر و ثواب بھی عطا فرمان، سانو معاف فرمان، کمیاں کوتاہیاں ہو گئی ہیں اللہ درگزر فرمان۔ اور جنہ دوست صدقۃ الفطر ادا نہیں کیتا اور جلدی جلدی جمعے تو بعد صدقۃ الفطر ادا کرو، یہ فریضہ ہے۔ 300 روپے دے حساب نال ہر گھر دے فرد دی طرفوں چھوٹا ہے وڈا ہے او دے ولوں صدقۃ الفطر ادا کر دیو، یہ غریباں دا حق ہے۔ اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔